علم بھی عطا کیتا ہوئے، پھر عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی سوغات بھی عطا کیتی ہوئے، پھر ہر پاسے محدث اعظم رحمت اللہ علیہ دا فعل ٹھاٹھا ماردا نظر آتا ہے، پھر پتہ لگتا ہے یہ عالم دین بھی نے تے اللہ دے ولی کامل بھی نے تے سچے تے پکے عاشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی نے۔ یہ ہوئی عشق جدی وجہ دے نال حضور محدث اعظم رحمت اللہ تعالی آپ نو اللہ تعالیٰ نے ایسی بصیرت عطا فرمائی سی، اگر کوئی دل وچ گل سوچ کے آندا سی تے آپ دے کول پیندا سی، آپ دل دی گل نو دس دیندے ہوندے سن۔ جنگ بازار دے اندر اس دور میں جلیبیاں بڑیاں مشہور ہوندیاں سن، ایک وکیل تے ایک نال او دا بیلی دوویں مرید سن تے دل وچ سوچ کے اے آئے نے کہ اج جانا ہے تے اج جلیبیاں حضرت صاحب کولوں کھا کے آنیاں نے۔ جا کے بیٹھے رہے، نماز تراویح ہو گئی تے سارے آپ نے اجازت دے دیتی چلے جاؤ، انہاں دوہاں فرمایا تسی بیٹھے رہو میرے کو، دوہیں بیٹھے رہے تے آپ نے ایک بیلی نو آکھیا جا جلیبیاں والی دکان دے، تے اوتھوں انہاں دوہاں بیلیاں واسطے جلیبیاں لے گیا، رجایا کھوایا، ایک مرید آ گیا، وہ دے دل اندر ایک خیال سی کہ میں آج مٹھا چوسنا ہے، میں مٹھا چوسنا ہے، سارا بازار لنگ دا آیا لیکن کدے مٹھے نظر نہ آئے۔ ایک بندہ حاضر خدمت ہویا آپ دی خدمت دے اندر تے وہ دو مٹھے لے کے آندہ حضور لبی اینے نے فرمایا اینے چاہی دے سن، اینے اینا ہی سوچیا سی۔ شانہ قدوں لبدیاں نے جدوں اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نال وابستگی پکی ہو جائے، جدوں لوگ ستے ہون تے اس سجدیاں واسطے اٹھیا ہوئے۔ عارف کھڑی رحمت اللہ تعالیٰ نے تری فرمایا، آپ فرماتے ہیں اے اللہ والیوں نے کہ رات پوے تے
اج عاشق حسین صاحب آندے نے کریم پھر پڑھ دیو اللہ والیاں دیا شان آئے نے والذین یبیتون لربہم سجدا و قیاما یہ راتاں ضائع نہیں کرتے بلکہ کدی قیام کردیاں راتاں گزاردے نے کدی سجدے کردیاں راتاں گزاردے نے یہ اللہ والے نے جنہاں دی لو لگی ہے مالک دے نال جڑے رجوع اللہ کردے نے جنہاں نو لستاں اللہ عطا کردا ہے تے سجدیاں وچ عطا کردا ہے جنہاں نو لستاں لبدیاں نے تے رکوع اندر لبدیاں نے جنہاں نو لستاں نصیب ہوندیاں نے کدی تسبیحات دے اندر کدی تکبیرات دے اندر کدی تحلیلات دے اندر کدی تمجیدات دے اندر عارف کھڑی رحمت اللہ علیہ یہی فرماندے نے پچھلی راتی پچھلی راتی اللہ باجہ کو پتہ ہے نا کہ ادھوں اٹھیے تو فائدہ کی ہوتا ہے فرماتے نے پچھلی راتی او رحمت رب نالے راتاں روندے نے تے نالے کی آندے نے عدل کرے تے فخر نہیں کردے سی بڑے نمازیاں بڑے تہجد گزار نہیں آندے نے عدل کرے تے تھر تھر کمبن وہ اچھیا شانا والے سیدی محمد اعظم رحمت اللہ علیہ اکثر ایک جملہ ارشاد فرما دے ہوندے سن آپ فرما دے ہوندے سن اللہ تعالیٰ دے نال اینا متعلق تے بنا کے رکھو کدی لوڑ پوے عرض کرو تے رب کنڈ نہ لگن دے وے اینا متعلق اپنے رب نے جوڑ کے رکھو کدی لوڑ پوے عرض کرو تے رب نہ کرے اور آپ کا تعلق اپنے رب نال ہے لاہور دے علاقے میں آپ گئے تقریر واسطے مجمع بن گیا تے آپ کا موضوع ایک ہی ہوندا سی عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ فیصلہ آباد میں بڑی شخصیت ہے مثال ہو گیا ہے اللہ تعالیٰ آپ کے مزار پہ اللہ تعالیٰ رحمتوں کا نزول کرے حضرت علامہ پروفیسر ڈاکٹر محمد اسحاق قریشی صاحب رحمت اللہ علیہ وہ بھی یہی فرمایا کرتے تھے کہ اس موضوع سے آگے ہم کہاں جائیں جہاں یار کی بات ہو گئی وہاں یار کے یار کی بات ہو گئی جہاں کریم آقا صلی اللہ علیہ وسلم کا ذکر آ گیا اسی ذکر میں سارے ذکر آ گئے بارش ہو گئی بدلہ وال دیکھ کے فرمان لگے جنہ دے تسی غلام ہو سردار احمد بھی انہوں دے غلام سواد نہیں آیا جو بدلہ نو دیکھ کے فرمان لگے جنہ دے تسی غلام ہو سردار احمد بھی انہوں دے غلام ہے کہ تو انہوں پتہ ہے میں انہوں دی غلامی ادا کر دیا میں انہوں دی شان بیان کرنا پہ میں بندے کرتے کیتے نے تے تسی ان بکرے بکرے کرو لوگ کئی بھی گل کی تھی تے بارش روکی
اینا کو تے تعلق ہوئے نا رب نال. ایک جملہ کہہ دیا اللہ تعالیٰ سانو اپنے انہاں بندیاں میں شمار کر جملہ میرا یہ بھی جیڑا اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کا ہو جاتا ہے نا پھر ساری کائنات دی غلامی کرنی. اے فیصلہ بات کی گل ہے ادو لائل پور ہوندا سی گھنٹہ گھر نورانیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے جلسہ سی. ادو جلسیاں دا بڑا عروج ہوندا سی بڑا ذوق. بس یہ آپ چھوٹے ہوتے سیکلوں میں جاتے رہے جلسے ہونے میں میرے والد گرامی دیگر احباب سارے سیکلوں سے بہنا بڑے جوق در جوق جلسے میں جانا کرنا. یہ نہیں روحانیت ہوتی جلسے میں. اللہ اکبر بڑا رش اٹھا بازارہ میں تقریر کنا دی حضور محمد رحمت اللہ تعالیٰ علیہ. موضوع سنو تے موضوع دا بھی مزہ لو. موضوع کی سی نورانیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. موضوع کی سی تقریر دا نورانیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. لو جی خطاب ہوتا ہے پیا چاننے ٹوپا لگیاں نے ایتھے کر کے کتوب لگی سی تقریر ہو رہی ہے ایتھے کر کے کتوب لگی سی. وہ کدی بلے تے کدی پجے کدی بڑے کدی بجے ٹمٹمائے وہ دے اندر کو فنی خرابی سی. آپ نے چند گھڑیاں تے برداشت کیتا چونکہ لوکاں دی توجہ پھر ٹوبل ہو جاتی سی. جدوں ویکھیا نا کہ ٹوب بھی نہیں مڑدی تے لوکی بھی ادھر ویکھنوں نہیں مڑدے پھر آپ نے جملہ ارشاد فرمایا ٹوبے تینوں پتہ میں کدا پہ ذکر کر جے توں چانن دینی ہے تو انہاں دا چانن خدا دی خدائی بیٹھی. میں اپنے نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر پیا کرنا تے آپ دی نورانیت دے باس پیا کرنا. میرا تینوں حکم ہے خبردار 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 یا بجھ جا تے یا چل جا. جڑا تینوں چنگا لگتا وہ کر لے وہ ایسی بڑی کے بعد بجی نہیں. بلکہ یار دور کی جانا ہے خطابت وچ بہت بڑا نام خطیب الاسلام تاجدار حفص آباد سید شبیر حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ. میں موقع لگوا حضور محسن اعظم رحمت اللہ علیہ تے محسن اعظم رحمت اللہ علیہ سن میں قبلہ شاہ صاحب رحمت اللہ علیہ دی گل لگا تو دسن سنگلا انہاں دی تقریر میں مجمع دے وچ بیٹھا علامہ عنایت اللہ صاحب رحمت اللہ علیہ دی مسجد بارش شروع ہو گئی. قریب سی کہ مجمع ہل جل جائے. آپ دے منہ پتہ کی نکلیا جنہ چر میری تقریر ہے گارنٹی یہ بارش نہیں ہوئی. جنہ چر میری تقریر ہے گارنٹی ہے بارش نہیں ہوئی. کسے اٹھنا نہیں وہ جڑی تھوڑی جی کڑمن ہوئی بند ہو گئی. شاہ صاحب رحمت اللہ علیہ دا خطاب ختم ہویا لوگ اٹھ کے مسجدوں باہر ہوئے تھے موسیقار بارش ہو گل پتہ کی ہے. پھر میں جملہ کہنے لگا میرے بھراؤ میرے بزرگ ہو میرے بیٹے بھی ہو اے جملے کو دل دی تختی تے لکھ لو اپنے اللہ نہ اتنا متعلق ضرور بنا کے رکھا جی کہ کدی کوئی گل ہوئے نا تے رب تواڈی موڑے نا. اتنا متعلق تعلق پتہ کرنا پڑتا ہے. جنہ تعلق نبی کریم صلی اللہ علیہ وسلم مضبوط ہوئے گا
उन्ना ही तरह अल्लाह ना मजबूत हो जाएगा। मैं निकी जी मिसाल दे दें, एक अल्लाह वाला हज ते गया, मुरीद दीन उहदे नाल हज ते जाके उन्हें कीता पता की, जो तवाफे काबा करते ना पे उत्थे दरूद शरीफ पढ़ते हैं, तवाफे काबा करते दरूद शरीफ पढ़िया जा रहा। मुरीद बड़े हैरान, उन्होंने कहा हजूर दुआ मंगो, अल्लाह अल्लाह करो, इतने अल्लाह के घर आए हो। उन्होंने कहा साइलेंट हो जाओ, चुप चुप। मदीना शरीफ गए, रोजा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जाके दरूद शरीफ नहीं पढ़िया, अल्लाह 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 अल्लाह। जिथे अल्लाह अल्लाह करनी सी उत्थे दरूद शरीफ पढ़ते रहे, ते जिथे दरूद शरीफ पढ़ना उत्थे अल्लाह अल्लाह करते रहे। वो मुरीदां नूं कोई गल समझ ना आई, वो कहने लगे हजूर को राज तो पर्दा तो उठाओ, साढ़े भी पेड़ पड़े गल पाओ हुई। फरमाया तुहानूं पता है वो मुहिब्बे ये महबूब ने, वो मुहिब्बे ये महबूब ने, ये मुहिब ने वो महबूब है, पता जी जी पता है। फरमाया फिर मैं मुहिब दे घर ਉਹਦੇ महबूब का जिक्र करता रहा, तो इस मुहिब के घर ਉਹਦੇ महबूब का जिक्र करता रहा। उनको समझ आई जी, जिन्ना इधर तल्लक होएगा ना उन्ना ही कुर्ब बहुता लगेगा, ते जेड़ा इस दर दा बागी सुनो मोहसिया तो रहमतुल्लाह अलैह दा तरीका की सी, जदों भी दरूद शरीफ पढ़ना, हाय हाय सुनो, जदों भी दरूद शरीफ पढ़ना, जदों भी जिक्र करना, एक वखरे ढंग विच, वखरी लय विच, वखरे अंदाज विच करना। ते सारे शागिर्दां नूं कहना तुसीं मेरे नाल मिल के महबूब दा जिक्र कर सकदे हो? जे उन्हां आख्या जरूर कर सकदे आ। फरमाया चलो फिर सारे करिए, चलो फिर सारे करिए। जदों तुहानूं आखीदा ना साडे नाल मिल के जिक्र करो, ਇਹਦਾ बड़ा फायदा होता है। हज़रत अबू मुआविया शाज़ली रहमतुल्लाह अलैह उन्हें महफिल रखी, महफिल के विच उन्हें एक शेर पढ़िया, मुहम्मदुन बशरुन ला कल बशर बल हुवा यकूतुन बैनल हाजर, कि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बशर तो हैं लेकिन बशरों जैसे नहीं है, जैसे यकूत पत्थर तो है लेकिन पत्थरों जैसा नहीं है। तो फरमाया सारे मेरे साथ मिल के पढ़े, वो सारे मजमे ने उन्होंने नाल रल के पढ़िया। महफिल मुक गई, रात को सुते ते शेख अबूल मुआहिब शाज़ली रहमतुल्लाह अलैह नूं ख्वाब अंदर मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दीदार होया, ते आपने फरमाया वो जेड़ा शेर तू पढ़िया ना मेरी शान विच, तुम ही ते जिन्ने जिन्ने तेरे नाल मिल के पढ़िया अल्लाह ने सारे नूं माफ कर दिया। कोई निकी जी गल नहीं होती, अल्लाह सारिया जुबानों थोड़ी तो ठीक देता है। ये तो रब ने चुनिया जुबाना, दिल याद लिए बनाया, तारीफ ले जुबान, अखियां बनाइया सोने के दीदार वास्ते। जेड़ा आप दरूद पढ़ते होंगे सन, दरूद शरीफ वो जरा सारे रल के पढ़ लीए, ते मारू साथ में मैं समेटा। अल्लाह अकबर आप पढ़ते होंगे सन, अल्लाहुम्मा सल्ले अला बदरी तमामी, अल्लाहुम्मा सल्ले चानो तमाम आदरे जेड़ा मुकम्मल चानो होवे। आप इस तरह आते ने या रब्बल आलमीन साडे उस महबूब ते दरूद भेज जेड़ा चौधरी दे जन्म को पिया चमकदा। ये सुना हुआ दरूद, ये दरूद सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़ा करते थे। आखो सारे मिलके जरा अल्लाहुम्मा सल्ली अला बदरी तमामी, अल्लाहुम्मा सल्ली अला बदरी तमामी, अल्लाहुम्मा सल्ली अला इनू आंदे ने रूहानियत, साडी रूहानियत है सवेरे अल्लाहुम्मा सल्ली अला बदरी तमामी, अल्लाहुम्मा सल्ली अला बदरी तमामी, अल्लाहुम्मा सल्ली अला नूरी ज़ुलामी।
مصیبتاں وچ اجالا کرن واسطے آیا ہے، نیرے ختم کرن واسطے آیا ہے۔ اللہم صلی علی نوری ظلامی، اللہم صلی علی، اللہم صلی علی مفتاح دار اسلامی، اللہم صلی علی شفیع جمیع الانامی۔ یا اللہ تو درود اس مظلوم صلی اللہ علیہ وسلم دے پہ جڑے دارالسلام دی چابی نے، دارالسلام دا اقتدار ہے۔ یا اللہ تو اس محبوب تے درود بھیج جڑے سارے آنی شفاعت کرن والے نے۔ اللہم صلی علی بدری تمامی، اللہم صلی علی۔ تے آخر دے عرض کر دے ہوندے سن یا امام الرسول، اے سارے رسولاں دے امام، وَيَا سَنَدِي، اور اے میری سند، انت باب اللہ، اللہ دا دروازہ تسی ہو، وَمُوتَمَدِي، تسی ہو ذات و جنہ تے میں اعتماد کرنا بیا تے نالاں دے نے سونیا میں سردار آمد دی گزارشے میں باب دنیا یا باب آخراتی، میرا ایتھے بھی تھوڑے تے اعتماد ہے تے قیامت والے دن بھی تھوڑے تے اعتماد ہے۔ سونیا میری عرض ہے یا رسول اللہ خود بیدی، سونیا اگے بڑھ کے کرم کر کے سردار آمد دا ہاتھ تھام لو، ہاتھ پکڑ لو، سردار آمد ایتھے بھی کامیاب ہو جائے، سردار آمد ایتھے بھی کامیاب ہو جائے۔ لیکن شانہ سدیاں نہیں کہ لبدی ہے، میں پہلے دکھ چکیا سدیاں نہیں لبدیاں، یہ دے واسطے راتاں جاگڑا بڑا ضروری ہے۔ لمیاں راتاں نے جے اٹھ پیا کرو، اٹھ پیا کرو، اذانہ تو کو 1.5 گھنٹہ پہلا اٹھے، فریش ہوئے، تر و تازہ ہوئے، وضو کیتا، کریم دی بارگاہ وچ حاضر تے 24 گھنٹیاں بعد اسی سہری والے اٹھ بھی نہ سکے تے بڑا خسارے دا سودا سا کر لیا تے جی اٹھ بیٹھے تے نفع دا سودا ہے۔ بطور احتساب اپنے آپ نے سہری ویلے اپنے مالک دی بارگاہ پیش کریا کرے تے عرض کرنا چاہیے سانو مولا جڑے گناہ ہو گئے نے سانو معاف کر دے، جڑی کو نیکی ہوئی ہو تیری توفیق نال ہوئی ہے وہ قبول کر کے اس نیکی نو میری قبر تے میرے حشر دا نور بنا دے۔ وما علینا الا البلاغ۔